اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ایاک نعبد و ایاک نستعین۔ السلام علیکم۔ اج دی کہانی دا موضوع ہے قارون کا قصہ۔ اکثر تساں سنو سی کہ دوست کو یا کہ لوگ جہے جہاں کول زر دولت زیادہ تو اس کو آکھ دین یار تو تا قارون بنا بیٹھے۔ اصل قارون دا آکھن دا جہاں مقصد ہے یا جہاں قارون دا قصہ ہے او میں تو کو سنینا۔ حضرت موسیٰ علیہ السلام دے دور دے وچ ہی قارون نام دا بندہ آئی جہاں کول بہت زر دولت آئی، بہت پیسہ آئی، لیکن اتنا پیسہ اتنی دولت ہون دے باوجود وہ اللہ دی مخلوق تے نہیں لیندا، وہ اللہ دی مخلوق تے زکات نہیں کڈھیندا۔ تاں وہ ایویں آئی، وہ دا خزانہ اتنا آئی، آکھا ویندا ہے ایک کتاب دے وچ روایت ہے، وہ آکھا ویندا ہے کہ اس دے خزانے دی جیڑی چابیاں ہن وہ اٹھ اٹھاں دے اوتے وہ چابیاں اودیاں لدیاں وینیاں، اتنا وہ دے کول خزانہ آئی۔ تا حضرت موسیٰ علیہ السلام اس قارون کو اپنی بارگاہ دے بھی صدا، اس کو آکھا بھئی تیرے کو اللہ دا دیتا بہت زیادہ ہے، تو اللہ دی مخلوق تے لا، اللہ دی مخلوق کو زکات دے، اللہ دی مخلوق دے پیسے لا۔ لیکن قارون حضرت موسیٰ علیہ السلام دی بے ادبی کیتی، گستاخی کیتی، انہاں اس دی گال نہ منی۔ تا اللہ تعالیٰ دی ذات اس قارون دے اوتے عذاب نازل کیتا، اتنا عذاب نازل کیتا کہ اس زمین دے وچ اس کو زندہ دفن کر دیتا گیا۔ تو اتھوں اے مثال قارون دی بنی گئی ہے کہ اللہ دی ذات جا کو پیسہ لیندے، اللہ دی ذات جہاں دے اوتے اپنی محبت نچھاور کریندے، تو او دا حق بندا ہے کہ اللہ دی مخلوق تو بھی پیسے لاوے، تو زر دولت ہون دے باوجود بھی اللہ دی مخلوق کو زکات دے۔